إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد وهو على كل شيء قدير ثم نشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون وعن ابن عباس رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل وعن أبي أمامة الباهلي رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم ما تقرب العباد إلى الله بمثل ما خرج منه يعني القرآن وقال النبي صلى الله عليه وسلم تبرك بالقرآن فإنه كلام الله وخرج منه وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم إن الله تعالى قرأ طه وياسين قبل أن يخلق السماوات والأرض بألف عام فلما سمعت الملائكة القرآن قالت طوبى لأمتي ينزل هذا عليها وطوبى لأجواف تحمل هذا وطوبى لألسنة تتكلم بهذا أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين والحمد لله رب العالمين يا إلهي مسلمانوں پہ رحمت کی نظر کر دے یا الہی مسلمانوں پہ رحمت کی نظر کر دے میری التجاؤں میں ذرا پیدا اثر کر دے نمازیں ترک کر کے تیری یاد سے ہوئے غافل دوبارہ ہمیں نام محمد سے ذرا باخبر کر دے
ہمیشہ کے لیے رہنا نہیں اس دار فانی میں، کچھ نیک اعمال بھی کر لو اس چار دن کی زندگانی میں۔ لوگوں نے دین کو بھلا رکھا ہے، اپنے آپ کو غفلت کی نیند میں سلا رکھا ہے۔ اکبر مبارک ہیں وہ لوگ جنہوں نے اس دور میں بھی قرآن کو کھلا رکھا ہے۔ سارے حضرات ثواب نیت نال نماز و درود شریف با آواز بلند تلاوت فرما لو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ گرامی قدر واجب الاحترام حضرات علماء کرام، نہایتی معزز محترم دوستو، بزرگو، بھائیو اور برادران اسلام، عزت والیاں، حیادار، پاک دامن میریاں ماما، بہنا اور بیٹیاں، اج پہلی مرتبہ بزرگاں دے قائم کردہ اس مدرسہ وچ استاد العلماء، استاذ القراء والحفاظ جناب قاری سیف الرحمن صاحب پونٹوی دامت فیوزہم دی دعوت، اور ثناخان رسول برادر مکرم جناب قاری عبدالغفور صاحب معاویہ دے حکم تے اللہ تعالی نے اس مدرسے وچ حاضری دے شرف نصیب فرمایا۔ تسا دوستاں نال اللہ تعالی نے دین دی نسبت نال ملاقات نصیب فرمائی۔ جیویں کہ میرے تو پہلے مولانا زبیر احمد صدیقی صاحب، امام الصرف والنحو، استاد العلماء حضرت مولانا غلام رسول پونٹوی رحمت اللہ علیہ کے حوالے نال گال بات کریں دے پین، میں بھی بچپن تو جس کتاب دا انہوں نے ذکر فرمایا میت عامل پونٹوی، اس پونٹوی صاحب رحمت اللہ علیہ دی کتاب دے حوالے نال اس نا تو متعارف ہویا۔ اللہ پاک نے تقریباً 40 سال بعد اس جگہ تے اج آون دا موقع نصیب فرمایا۔ دعا گو ہاں کہ اللہ رب العالمین انہاں دی قبر کو منور فرماوے اور انہاں دے فیض کو تا قیام قیامت جاری و ساری فرماوے، انہوں نے فیض کو عام اور تام فرما ملا۔ میرے تو پہلے تو حضرات نے مختلف اکابر علماء کرام دے بیانات سماعت فرمائیں، اور بچہ دے ختم قرآن دی تقریب بھی تو حضرات بھی شریک ہوئے، میں بھی ان دے اندر شریک ہویا، آپ سارا دی سعادت ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین انہاں بچہ کو زندگی دے آخری لمحے تک قرآن دی یاری نصیب فرماوے، پھر اگلی منزل قبر والی انشاءاللہ قرآن انہاں نال وفا کر دے لکھے سی۔ ختم قرآن دی تقریب علماء لکھے بھی اگر کوئی کہے کو دعوت نہ بھی دے وے تو کوئی کتنا دشمن ہوئے، اون دے بچے دے ختم قرآن دی تقریب ہوئے اون تو کو بلایا ہی نہیں، یاد ہی نہیں کیتا، کانڈا ہی نہیں دیتا، دعوت بھی نہیں دیتی، تو فرمایا ختم قرآن دی تقریب شامل ہونا تیری اپنی سعادت اور نیک بختی دی بات ہے، لہذا ختم قرآن دی تقریب بندے کو شامل ہونا چاہیے۔ تو انہاں حضرات نے ماشاءاللہ تو حضرات کو دعوت بھی دیتی، بڑا اچھا انتظام بھی کیتا، سا کو بھی حکم فرمایا، اسا بھی حاضر ہو گئے، یہ آپ سارا دی سعادت اور نیک بختی ہے، خوش نصیبی ہے۔ انہاں بچہ دے والدین کو مبارک ہووے، انہاں دے خاندان والا کو مبارک ہووے،
لیکن میرے محترم سامعین میں مبارک ہوں دی تھی تو سب مبارک پہلے دے چکے ہو سو یا بعد دے سو، مگر یاد رکھو اللہ دے فرشتہ نے انہاں کو اس ویلے مبارک بات پیش کی تھی، اجا آسمان بھی نہیں بڑھا زمین بھی نہیں بڑھی ہے، قرآن والا کو فرشتے ہوں ویلے مبارک بات پیش کرے کرے میں. اور یہ گال میں اپنی طرف نہیں آتا بلکہ اللہ دے محبوب سرکار دو عالم حضرت محمد الرسول اللہ سارے کو صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے، جو نبی سے ہی فرمایا ان اللہ تعالی قرأ طہ و یاسین قبل ان یخلق السماوات والارض بألف عام، کہ بے شک اللہ رب العالمین نے آسمان زمین دے پیدا کرن تو 1000 سال پہلے، لیکن یہ گال نبی سے صرف سمجھاون واسطے فرمائیے کہ آسمان زمین دے پیدا تھی ون تو 1000 سال پہلے، سوچن دی بات جب آسمان نہیں بنا زمین نہیں بنی تو ظاہر بات ہے کہ چندر سورج ستارے دے نظام ہی تو مرتب نہیں ہویا، کہ اللہ دے محبوب فرمائندے پہنا آسمان زمین دی پیدائش تو 1000 سال پہلے، یعنی بہت عرصہ پہلے اللہ نے کیا کیتا، فرمایا ان اللہ تعالی قرأ طہ و یاسین، رب العالمین نے آسمان و زمین دی پیدائش تو 1000 سال پہلے سورۃ طہ اور یاسین کو اللہ نے خود قرات فرمایا، اللہ نے خود پڑھا، یہ قرآن تو ہے دیکھو میرے اللہ نے پڑھا، وہ آسمان نہیں بنے زمین نہیں بنی تو ظاہر بات ہے انسان ہی کوئی پیدا نہیں ہویا، کیونکہ پہلا انسان اللہ نے زمین تو پیدا کی تھی، اجر زمین ہی پیدا نہیں ہوئی تو آدم علیہ السلام بھی نہ مطلب پیدا نہیں ہوئے، ہاں فرشتے نورانی اللہ دی معصوم مخلوق پیدا ہو چکی ہے، تو اللہ نے جب انہ دو سورتان دی قرات فرمائی تو فرشتہ نے سنا اور فرشتہ نے ترائے گالیاں کی، ذرا غور فرمائے سو، فرمایا فلما سمعت الملائکۃ القرآن، جب فرشتہ نے اللہ دی زبانی قرآن کریم دی قرآن سنیے قال طوبی لامتی ینزل هذا علیہا، اس امت کو مبارک ہوئے، او امت کتنی خوش قسمت امت ہے جس امت تے اللہ قرآن نازل فرمائے سن، دیکھو تو ساسا پیدا نہیں تھے لیکن قرآن دی نسبت نال فرشتے دنیا دی تخلیق تو 1000 سال پہلے تو کسا کو قرآن دی وجہ تو مبارک بات پڑے پیش کرے رہے، یہ ساری امت آگئے. نمبر دو آدم طوبی لاجواف تحمل هذا، انہاں سینہ کو مبارک ہوئے جنہ سینہ وچ اللہ دا قرآن محفوظ ہو سی، حافظ قرآن کو مبارک ہو گئی. نمبر تریا دن طوبی لالسنۃ تتکلم بهذا، انہاں زبانہ کو مبارک ہوئے جنہاں زبانہ اللہ دے قرآن دی تلاوت کرے سن، آسمان زمین دی تخلیق تو پہلے اللہ رب العالمین دے فرشتے انہ قرآن والا کو قرآن دی نسبت نال مبارک بات پھڑ کھڑے پیش کریں دن، اور تیرے میرے پیغمبر آمنہ دلال حضرت محمد الرسول اللہ سارے اکونا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے اشراف امتی حملت القرآن و اصحاب اللیل، میری امت بڑے بڑے لوگ ہیں بڑی بڑی نسبت والے، لیکن اللہ دے محبوب فرمائے میری امت دا سب تو اعلیٰ تے اشرف عظمت والا انسان اوہے جن سیرے چ اللہ دا قرآن ہے، اور بھئی حدیث جنبی سے ہی فرمایا ما تقرب العباد الاللہ بمثل ما خرج منہ یعنی القرآن، کہ اللہ رب العالمین دا قرب اگر کوئی حاصل کرنا چاہتا ہے سب تو بڑا وظیفہ اللہ دا قرآن ہے، اور سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فقہ دے بڑے مشہور امام ہیں،
امام احمد بن حنبل رحمت اللہ علیہ خواب دے اندر ایک کم سو مرتبہ اللہ دا دیدار تے اللہ دی زیارت نصیب ہوئیے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اللہ دی بارگاہ وچ سوال کیتا، الہ العالمین تہاڈا قرب اگر کوئی بندہ حاصل کرنا چاہے تا کیا طریقہ ہے، کیا عمل ہے؟ اللہ رب العالمین نے احمد بن حنبل رحمت اللہ علیہ کو فرمایا، میرا قرآن پڑھنا بندے دا کام ہے تے میں رب دا قرب عطا کر دیونا میں اللہ دا کام ہے۔ سیدنا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے سوال کیتے، اللہ تیرا قرآن سمجھ دے پڑھوں تا تیرا قرب نصیب ہوندا ہے، بغیر سمجھے تیرا قرآن پڑھوں بلکہ تیرا قرب نصیب ہوندا ہے؟ اللہ رب العالمین نے فرمایا، احمد بن حنبل اگر کوئی بندہ میرا قرآن سمجھتے پڑھے تا بھی میں اللہ دا قرب نصیب ہوندا ہے، اگر کوئی بغیر سمجھے میرا قرآن پڑھے تا بھی میں اللہ دا بندے کو قرب نصیب ہوندا ہے۔ اللہ دا قرب کتنی بڑی چیز ہے، یہ کو آمنا دلال دا قرب نصیب ہو گیا او بڑی عظمت شان والا ہے، اور یہ کو میرے اللہ دا قرب نصیب ہویا تا سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے قرآن واسطے بڑی قربانی دیتی ہے، قرآن پڑھا بھی بہت اور قرآن واسطے قربانی بھی بہت بڑی دیتی ہے۔ آپ دے زمانے دے اندر ایک مسئلہ چلا کہ قرآن مخلوق ہے یا نہیں، اسا اہل سنت والجماعت دا عقیدہ ہے جو قرآن مخلوق نہیں بلکہ قرآن اللہ دی صفت ہے، ایویں اللہ رب العالمین آپ دی باقی صفات مخلوق نہیں، ایویں اے قرآن مجید بھی اللہ دی صفت ہے اے مخلوق نہیں، یعنی پہلے نہ ہوئے بعد اچ آگی اول بعد ختم ہو جائے ایسا نہیں، قرآن آسمان زمین دی تخلیق تو پہلے بھی ہا ہون بھی ہے، ایک کائنات ختم ہو سی قرآن باقی رہ سی آکو انشاءاللہ، اور جب تک قیامت نہیں آدی انشاءاللہ قرآن والے بھی باقی رہ سی۔ یہ بدبخت و بد نصیب بھی عقل لوگ ہیں جنہیں قرآن والا کو مٹاون دی ناپاک کوشش کریں، قرآن مٹن واسطے نہیں آیا، قرآن بھی انشاءاللہ باقی رہ سی، قرآن والے بھی باقی رہ سی۔ اون زمانے مسئلہ چلا جو آیا قرآن مخلوق ہے یا نہیں اللہ دی صفت ہے، اسا اہل سنت والجماعت عقیدہ جو قرآن مخلوق نہیں اے اللہ دی صفت ہے۔ اون زمانے دے گمراہ فرقہ معتزلہ انہاں دا خیال اے ہا عقیدہ اے جو قرآن مخلوق ہے پہلے کہنا ہا آگی ہے بل ختم ہو ویسی باقی مخلوقات دی طرح، بدقسمتی نال اون زمانے دا بادشاہ بھی معتزلی ہے، اون دا عقیدہ بھی ایو جو قرآن مخلوق ہے۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ تھے آزمائش دا وقت آیا، آپ نے علل اعلان فرمایا قرآن مخلوق نہیں ہے اللہ دی صفت ہے، اس دعوے اور اس اعلان اور اس عقیدے دی پاداش وچ احمد بن حنبل رحمت اللہ علیہ کو بڑا ستایا گیا، جیل پایا گیا، کوڑے مارے گئے، سخت ترین کوڑے، مگر احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اپنے عقیدے دے اندر ایک ذرہ برابر لچک نہیں آمن دی۔ علماء نے قرآن واسطے بڑیاں قربانیاں دی تھی، تو احمد بن حنبل رحمت اللہ علیہ نے بڑی قربانی دی تھی، آخر کار مشکات شریف حدیث پاک بھی بڑی مارکت الآرا کتاب اون دی شرح مرقات المفاتی اون عربی شرح دے اندر ایک گال لکھی ہے کہ معتزلی بادشاہ کو اودے کہے وزیر مشیر نے اے آکھا کہ احمد بن حنبل ایویں نہیں بنے دا، یعنی وجہ تو بڑے لوگ احمد بن حنبل دے پیروکار ہیں ساڈا نظریہ تسلیم نہیں کریں دے، احمد بن حنبل ایویں نہیں بنے دا، ایکو بے عزت کرو، کوڑا دی مار برداشت کر گیا لیکن بے عزتی شاید برداشت نہ کرے کیا کروں گا، انہیں آکھا کھڑا کرتے مجمع عام وچ احمد بن حنبل کو اس طرح کوڑے مارو کہ آپ دی شلوار دا نالا زار بند ترٹ بنجے، شلوار تلے آوے، اے بندہ ننگا ہو سی، اتنی بےزتی توہین اپنی مجمع عام وچ برداشت نہ کرے سی، سارا موقف اوکھے سوکھے تسلیم کر لے سی۔ ایک حیا والے بندے کی تے اے مسئلہ ہے یا نہیں، بہت بڑا مشکل مسئلہ، چنانچہ سوچی سمجھی سکیم دیتا تک سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کو مجمع عام دے اندر کھڑے کرتے اسے انداز کوڑے مارے نے، حتیٰ کہ وہ وقت آیا احمد بن حنبل رحمت اللہ علیہ دا پجامہ شلوار دا نالا زہر بند ترٹ گئے،
مرقات المفاتی عربی دی شرح اندے اندر لکھے جڑے ویلے آپ دے شلوار دا نالا یا زار بند ترکے ننگیز کھلن دا خطرہ بالکل سر تے آ پہنچے سیدنا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے معتزلی بادشاہ دے سامنے اپنی عزت دا سوال نہیں کیتا، گھوڑے مارن والے جلاد دے سامنے اپنی عزت دا سوال نہیں کیتا، بلکہ سوال کیتا تو رب العالمین دی بارگاہ سوال کیتا، فوراً امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اللہ رب العالمین دی رحمت نال رابطہ قائم کیتا، دیکھ دعا منگیے مرقات المفاتیح دے اندر او دعا دے الفاظ موجود ہیں، آپ نے دعا منگی ہے اللہم انی اسالوکا اللہم انی اسالوکا باسمک الذی ملأت به العرش ان کنت تعلم انی علی الصواب فلا تهتک لی سترا، اے اللہ میں تیرے کلو تیرے اس نا دی عظمت دا سوال کرے نا، تیرے اس نا دی عظمت تے صدقہ پیا منگدا جس اپنے پیارے نا دے نال تے اپنے عرش کو نور نال منور تے زینت دیتی ہوئی ہے، اللہ اگر تو جان دے کہ میں حق دیا میرا موقف اور قرآن دے بارے حق اور سچے، اللہ انہ بندہ دے سامنے میں کو بے عزت نہ ہوانے، میری ننگیز نہ کھلانے، شرمگاہ نہ کھلانے، او میرے محترم سامعین امام احمد بن حنبل کی دعا بعد ختم ہوئی ہے، میرے اللہ دی مدد پہلے آ گئی ہے، ایسا کپڑا بغیر زار بندے جسم نال اٹیچ تے مضبوط ہویا کہ ہاتھ لاؤ تے ہاتھ نال بھی کپڑا اپنی جگہ تو نہ ہلے، اللہ نے ایسا انتظام فرما دیا، تتا سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اللہ دے قرآن دے نال اے وفا کی تھی، پھر قرآن والے نے بھی احمد بن حنبل دے نال وفا دنیا والا کو کرتے دکھائی، لاہور دے ایک بڑے عالم دے زبانی میں سنا، میں پڑھی رہی ہے گال بڑے شیخ الحدیث کو میں سنا کہ احمد بن حنبل رحمت اللہ علیہ دا جنازہ ای قرآن دی عظمت دی خاطر جیل چو نکلا، جڑے ویلے آپ شہید ہو گئے تاریخ دا اس زمانے چ اس تو بڑا جنازہ کوئی نہیں، سب تو بڑا جنازہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا، بعد اچ گئے اللہ والے کو خواب اچ ملاقات ہوئی، احمد بن حنبل رحمت اللہ علیہ دی زیارت ہوئی، پوچھا کیا گزری، فرمایا پہلی ترائے راتی بڑیاں اوکھیاں گزری ہیں، ہن اللہ نے معاملہ آسان فرما دیا، وہ بڑا حیران ہویا بھی پہلی ترائے راتی اوکھیاں کیوں گزری ہیں، سوال کیتا حضرت کیا مطلب، فرمایا میری شہادت دے بعد جس یاد میں کو پہنچایا گئے جتھے میں کو رکھا گئے میری روح کو میں ہوں جاتے آمیت امام الانبیاء سرکار دو عالم رحمت دو عالم سید دو عالم سارے کنا صلی اللہ علیہ وسلم دا میرے کلو گزر ہوئے، لیکن جڑے ویلے امام الانبیاء میرے قریب تو گزرن لگن میں نبی پاک علیہ السلام کو سلام پیش کیتا ہے، اللہ دے محبوب نے میرے سلام دا جواب تا دیتا ہے، لیکن حضور صحیح نے چہرہ انور پرلے پاسے پھیر دے سلام دا جواب دیتے صحیح گزر گئے، میرے اوتے بڑی گراں گزری ہے ایک کیفیت کہ اللہ دے محبوب دا چہرہ میرے تو پھیر دے گزرنا ایندا مطلب ہے جو اللہ دے محبوب میرے تو ناراض ہیں، ہی واسے او رات میری بڑی کرب دے اندر بڑی تکلیف وچ گزری ہے، بھئی رات اللہ دے محبوب دا اسے ویلے اسے جا تو گزر ہوئے میں صحیح کو سلام آکھے اللہ دے محبوب نے پرلے پاسے منہ کرتے سلام دتے تے آپ اتھوں گزر گئے، میں اس تو بھی زیادہ پریشان ہو گیا، تیسری رات اللہ دے محبوب دا گزر ہوئے میں سلام کیتا ہے اللہ دے محبوب سلام دا جواب دیتے پرلے پاسے منہ کرتے گزرن لگن میرے گلو ریا نہیں کیا، میرے تو برداشت نہیں ہویا، میرے تو صبر نہیں ہویا، میں ہمت اور جرات کرتے اللہ دے محبوب دا دامن رحمت پکڑتے سوال کیتا ہے اللہ دے محبوب میں تا قرآن واسے اتنی بڑی قربانی دیتے آیا کیا جناب میرے اتنے ناراض ہو جو تیسری رات چہرہ پھیر کے سلام دیتے چلے ویندے ہو،
او پوٹے والو میں قربان تھی ونا ای شخص عظمت امام الانبیاء دی رحمت للعالمین تو سائیں فرمایا احمد بن حنبل میں تیرے تے ناراض نہیں اللہ دے محبوب پھر چہرہ پرلے پاسے کرتے سلام دا جواب کیوں نہیں دیو اللہ دے محبوب نے ارشاد فرمایا احمد میں تیرے تو ناراض نہیں بلکہ میں تیرے تو شرمندہ کہ میری امت دے لوگاں نے تیرے نال کتنا ظلم و زیادتی کیتی ہے میں ای گال تو شرمندہ کہ میری امت دے لوگاں نے ایسا کیتا جے کلمہ میں محمد دا پڑھ دیا اور قرآن دا سہارا لے تے انہاں تیرے نال اتنا ظلم کیتا ہے ہی واسطے میں شرمندگی کروں منہ پرلے پاسے کرتے گزر ویا میرے محترم سامعین قرآن نال یاری لا تے دیکھ قرآن بڑا با وفا ہے اتنا بڑا با وفا ہے قرآن اللہ دے محبوب دے فرمان تو لگدا ہے کائنات وچ کوئی بھی اتنا وفادار نہیں نہ کوئی رشتہ دار نہ بھائی نہ بہن نہ بیوی نہ بیٹا نہ خاوند نہ کوئی دوست جتنا قرآن وفا والا ہے فضائل اعمال تولی مسجد دے اندر کتاب ہو سی نہیں تے لے رکھو ہوں فضائل اعمال ایک حدیث لکھیے جو اللہ دے محبوب دے اس فرمان تو معلوم تھی قرآن تو زیادہ وفا والا کوئی نہیں نبی سے ہی فرمائے جلے بندہ فوت ہوندا ہے گھر والے رشتہ دار دوست احباب اوکو غسل دیون واسطے جمع ہوندے جلے لوگ میت کو غسل دیندے نبی سے ہی فرمایا ہوں ویلے قرآن اللہ دا پاک کلام یہ خوبصورت آدمی دی شکل ہے جو میت دے سر والے پاس آتے کھڑ دے مگر اوکو اے اکھ نہیں دے دی اوکو دل والی اکھ دے دیئے اور اے اکھ ہوں میں نے دے دیئے جلے اے اکھ بند ہو میں دیئے اللہ دے محبوب فرمائیں میت دے تعلق دار میت کو غسل دینن قرآن بڑے حسین جمیل آدمی دی شکل ہے میت دے سر والے پاس اران دے غسل دیتے فارغ ہوئن کفن پوامر لگ دن اے قرآن بڑے خوبصورت آدمی دی شکل ہے میت دے سینے دے آتے دیرا جماعت براجمان ہوتے بہ بیندے کفن پوا دیتا بیندے لیکن قرآن میت سینے تے تشریف فرمائے جنازہ تیار ہو گیا لے تے چلن اد گھر والے پیچھا رہ گئے جو مستورہ جنازے دے نال نہیں گئیاں دنیا والے جو اد پیچھا رہ گئی اد نال میں دیے جنازہ پڑھتے اد تو زیادہ دوت رہ تریہائیاں واپس آویندن چند بندے تریائی چوتھائی لوہ قبرستان تک نال ویندن بنا زیادہ کو چاہیے جو اللہ دے محبوب دے ارشاد ہے جڑا بندہ جنازہ پڑھتے واپس والا وے اللہ او کو ایک قرات ثواب عطا فرمائیں اور ایک قرات احد پہاڑ دے برابر ہے جڑا بندہ دفن تک نال ونے اللہ دو قرات کو ثواب عطا فرمائیں یعنی دو قرات دو اوت پہاڑا دے برابر اللہ کو ثواب عطا فرمائیں دین اکثریت واپس آ گئی تہائی چوتھائی بندے قبرستان نال گئے قبر تیار ہے اے بندے کو قبر دے اندر لحد پہ کریں دین لاد کرن واسطے دو چار بندے اندر داخل ہوئے قبر چ میت کو رکھ دے ایندا چہرہ قبلے والے پاسے پھیر دے بسم اللہ والا سنت رسول اللہ یا بسم اللہ والا ملت رسول اللہ پڑھ دے قبر دے اندر لحد کر دے اے وی واپس آ گئے لیکن اللہ دا قرآن قبر چ نال ہے وفاداری دی آخر انتہا لیکنو کوئی بندہ نال نہیں گیا قبر دے اندر جڑے گئے نے واپس آ گئے لیکن اللہ دا قرآن وفادا ثبوت رہے دے ہوئے میت دے نال قبر چ رہ ویندے اے مٹی پہ پیندن بڑے شوق دے نال بڑے عقیدہ دے نال لبا بھر بھر تے پسر دے نال منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرا اے آیت ہی پڑھ دے بیٹھن ترائے لبا مٹی دیا بھر دے قبر کو بند پہ کرے دن لیکن اللہ دا قرآن وفا پیا کرے دن جو قبر دے اندر قرآن حسین جمیل آدمی شکل چ رہ گئی اے مٹی پہ پیندن تے میت تلو زبان حال نال پیادہ ہو دے کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ مٹی نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں کوئی نہیں آدھا یار
اے میرا بھائی ہے، کوئی نہیں آدھا میرا بیٹا ہے، کوئی نہیں آدھا جو اے میری بڑی گھر پیاری گھر والی ہے، کوئی نہیں آدھا اے میری پیاری بھین ہے، آج کو کپڑے پوا تے کفن دی پوشاک پوا تے دفن کرتے ویندے پے، قیامت ہی دوبارہ کہ جوڑا تبدیل کرن واسطے نہیں آونا، مٹی نہ پاؤ متا کدی کفن میلا تھی ونے، کوئی اے نہیں آدھا بلکہ بڑی عقیدہ دے نال ثواب دی نیت نال مٹی دی لپا بھر تیری قبر تے پے پیندن، اے تے لمیت انہاں الفاظ نال پیا انہاں کو شکوا کرے دے، آخر کار اے دفن کر تے مٹی پا تے اے واپس ولن لگ دین، اللہ دے محبوب علیہ السلام نے ارشاد فرمائے، اتاہو ملکان فیقعدانہی، اجن تک اے دفن کرن والے دے پیراں دی آہٹ قبر تے سنی دی پئی ہوندی اے، اجن اے نال کھڑے ہوندے ان کے دو فرشتے منکر نکیر بندے دے کول میت کول سوال جواب واسطے آویندن، اٹھا تے بلیندن سوال کریندن من ربو کا، جلے فرشتے سوال کریندن اے اللہ دا قرآن جڑا حسین جمیل آدمی دی شکل چی دے نال سینے تے موجود آئی، اے کفن چوں نکلتے سامنے آتے میت کو آدھے میتا نہ گھبراویں، دنیا تے میں کو نہ چھوڑا، کہ ویلے اچا پڑھدا ویں، کہ ویلے آہستہ پڑھدا ویں، کہلے رات کو پڑھدا ویں، کہ ویلے رات کو نیندا پڑھدا ویں، کہلے مجمع عام وچ پڑھدا ویں، کہلے تنہائی وچ پڑھدا ویں، کہلے اجالے تے روشنی وچ پڑھدا ویں، کہلے رات دے اندھیرے پڑھدا ویں، دنیا تے میں کو نہیں چھوڑا، قبر وچ میں قرآن وی تے کو خالیت نہ چھوڑے سا، سبحان اللہ، تسلی رکھ تسلی نال جواب دے، فرشتے آ دین او میاں سائڈ تے ہون اساں ایندے کلو سوال جواب کرنا ہے، اور سوال جواب ہی تنہائی وچ کرنا ہے، اللہ دا قرآن آ دے او فرشتو اگر تو کو حکم ہے ایندے نال تنہائی وچ سوال کرن دا، میں کو حکم ہے ایندے نال وفا کرن دا، تسا اپنا کم کرو تے میں اللہ دا قرآن اپنا کم کرا، میت کو تسلی ہو گئی، میرے محترم سامعین ذرا ایتھے غور فرمانا، اپنے گھر والے چ کوئی نہیں گیا، جڑا مال دولت جمع کر کے رکھ گیا سے کوئی شے نال نہیں گئی، اگر قبر چ نال گئی ہے وفا کیتی تا اللہ دے قرآن نے وفا کیتی، لیکن اسا قرآن نال جڑی وفا کرنے پہ او اسا کو پتہ ہے، او بھی اسا کو پتہ ہے جو اسا قرآن نال کتنی وفا کرنے پہ، اللہ قرآن دی سکو یاری نصیب فرماوے، روزانہ اللہ قرآن دی تلاوت زیارہ دی توفیق عطا فرماوے، اسا قرآن کتنا پڑھ دیں، زیادہ تو زیادہ کوئی بندہ روزانہ سپارہ پڑھ لے دیں، اور میں تسا دوستا کو اس مدرسے دی وساطت نال اللہ دے محبوب دا اے فرمان عرض کراں، جو نبی سے فرمایا ہے جیڑا بندہ روزانہ 200 آیات قرآن یا دیکھ کے تلاوت کرے، یاد پڑھن دا اپنا ثواب ہے، دیکھ کے پڑھن دا اپنا ثواب ہے، اللہ دے محبوب دا جڑا فرمان میں عرض پہ کرے نا، او نبی سے دیکھ کے پڑھن دا ناظرے پڑھن دا ثواب، حضور سے ارشاد فرمائے کہ جیڑا بندہ 200 آیات قرآن دیا روزانہ دیکھ کے پڑھے، اور سورۃ یاسین 83 آیت ہے، چار کل اگر نال ملا لو تو 21 آیت بیاں بن ویندی ہیں، 83 تے 21 94 آیت تا صرف یاسین تے چار کل پڑھن دی ہیں، باقی رہ گئیاں 106 آیت، اگر بندہ او ہی چھوٹے موٹے سورتا ملا تے نال پڑھ لے تا 200 آیت پڑھنا کوئی مشکل کام نہیں، لیکن مل سی کیا، اللہ دے محبوب دا ارشاد ہے جیڑا بندہ 200 آیت قرآن دی دیکھ تے پڑھ دے، جیڑی جاتے دفن ہو سی اندی قبر دا اللہ دے آئے مقام، قبر والے دا اللہ دے آئے مقام ہو سی، اے 200 آیت روزانہ دیکھ تے پڑھ والا اپنی قبر دے ارد گرد 7 قبراں والا دے حق کے سفارش کریں دا ویسی تے میرا اللہ قبول کریں دا ویسی، یہ کنز المال دی حدیث ہے، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ نقل کیتی، ہن جیڑا بندہ اس قابل ہے کہ 7 قبراں والا دے حق وچ ایندی شفاعت قبول ہوے، خود ای قبر والے دا اپنا کیا مقام ہو سی، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی ایک حدیث یاد آئی، آپ فرمائندے جو نبی پاک علیہ السلام نے میں کو فرمایا، ابو ہریرہ جی میرا آقا فرمایا، تعلم القرآن وعلمہ الناس، ابو ہریرہ قرآن پڑھ لے، وقت
قرآن پڑھاونا شروع کر دے۔ اقاری سیف الرحمان پونٹوی سیف کتنا خوش قسمت بندہ ہے جے ہو سبالت قرآن پڑھنے چھ زندگی گزاری ہے، اج جوان ہوئے تے قرآن پڑھاونے چھ عمر گزر دی ہے۔ حضرت ابو ہریرہ فرمائیں دن میں کو نبی پاک علیہ السلام فرمائے ابو ہریرہ تعلم القرآن وعلمہ الناس، ابو ہریرہ قرآن پڑھ لے قرآن سکھ لے بل قرآن پڑھاونا تے سکھاونا شروع کر دے۔ یا رسول اللہ کتنا دیر تک؟ اللہ دے محبوب فرمائے حتی یہدیک الموت، حتی کہ تیری موت آ ونجے، ہویا تیری ساری زندگی قرآن وچ گزر ونجے۔ اللہ دے محبوب کیا ملسی؟ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اتاک الموت وانت کذالک زارت الملائکۃ قبرک کما یزار البیت العتیق، فرمایا جلے تیری موت آسی تیری زندگی ہی ہاتھ عمل گزر گئی، جلے تیری موت آسی لوگ اے سمجھ سے تک دفن کرتے جو ایک عام قبرے مٹی دا ڈھیرے، لیکن ابو ہریرہ تو چونکہ قرآن دا معلم تے قاریوں سے تیری قبر دی زیارت واسطے ایویں دنیا تو لوگ کٹھے ہوتے چن چناتے، خوش قسمت لوگ بیت اللہ دا دیدار تے زیارت کریں دن، ایویں کائنات دے اطراف و اکناف تو فرشتے کٹھے ہوتے تیری قبر دی آ زیارت کریں سن۔ یہ حافظ قرآن دی قبر دا مقام ہے، خود حافظ قرآن دا اللہ دیا کیا مقام ہو سی؟ تمہیں گال مکمل کرام، اللہ دے محبوب ارشاد فرمائے فرشتیات سوال کریں دیں من ربوں کا، اے میت دسا تیرا رب کونے، چونکہ اللہ دا قرآن نالے اور قرآن نے تسلی ریتیا کہ میاں گھبرامنا نہیں، دنیا تے میرے نال وفا کی دیئے تے قبرج میں اللہ دا قرآن تیرے نال وفا کرے سا، جیتے کوئی تیرے نال نہ آیا میں اللہ دا قرآن تیرے نال اتھائیا تسلی نال جواب رے۔ فرشتیات من ربوں کا، تیرا رب کونے، امیت جواب دیتی آدھا ربی اللہ، آنکھو جب سارے سارے رب کونے، سارے رب کونے اللہ کو یاد کیتا کرو، اللہ دا ذکر کیتا کرو، کیا پتا کڑے ویلے دا ایک دفعہ دا اللہ کو یاد کرنا اللہ کو پسند آوے تھی اللہ تیری میری قبر کو جنہ دا باغ بڑھا رہے۔ اور میں گاڑا کو نہیں آدھا، امام غزالی رحمت اللہ علیہ نے سورت قل و اللہ دی تفسیر ایک حدیث نکل کی تھی، امام راضی رحمت اللہ علیہ نے قیامت حول نہ کنی ہو سی، اللہ رب العالمین فرشتہ کو فرمائے سن فرشتو فلاں ابن فلاں کو میری دربار پیش کرو، فرشتے او بندے کو علمہ سن چل میاں اللہ دی دربار تیری پیشیے، او بندہ کسی ہو اللہ دے نمائندو فرشتو میں کو پتہ ہے جو میرے پلے کوئی نیک عمل نہیں، لہٰذا اللہ دی دربار اچھ میں ونجن دے قابل نہیں، میں کو پتہ ہے میرا ٹھکانہ جہنمی بڑھنے، فیصلہ ایو ہی ہونے، میں کو شرمندہ نہ کرو، ذلیل رسوا نہ کرو، لے چلو جہنم۔ فرشتے آکسن سا کوئی حکم نہیں، سا کو حکمیں جو اللہ دی دربار تک کو پیش کرنے، چنانچہ فرشتہ جا کو کون کیا دم مارے، فرشتے ہی بندے کو لے دے اللہ دی دربار چاسن، اللہ رب العالمین دیکھتے فرمائے سن اچھا فرشتو میرے اون بندے کو لے ہو میری دربار جا، یدی ایک نیکی میرے کول ایسی محفوظ ہے، اگر نہ ہو دی تا جہنم دا بل بندہ، چونکہ وہ نیکی ہی بندے کو جنہ دا داخلہ دے دے ہو۔ بندار کے رسیلہ العالمین اگر مہربانی فرماتے رسا دے ہو وہ کیا نے کیے، رب العالمین فرمائے سنا ما تذکر لیلتن، میرا بندہ تے کو اور رات یاد نہیں کہ رات کو تو ستویا میں تیری اکھ کھلیے تے کروٹ تے پاسا جو بدلے، کروٹ بدلے دے پاسا بدلے دے، تیری زبان جو میرا نام نکلے تے تایا کہ اللہ آکو چاہتا، بس یو ایک دفعہ دا تیرا میں کوئی یاد کرنا اتنا پسند ہے کہ میں ہوں میرے تیری نجات جنت دا فیصلہ کر دیتے ہیں، ہی واسے بلند آواز رکھنا اللہ۔ فرشتے میت کلو پوچھتے من ربو کا، تیرا رب کونے، او خوش قسمت بندہ سے ربی اللہ، میرا رب کونے اللہ، اللہ تو سب کو اپنا نام زیادہ تو زیادہ یاد کرنی توفیق عطا فرما دے۔ میں دوترا شیر زین اچھ آگن پڑھنے ماں کہ تُسا میرے نال اکھے سو بلند آواز اچھ اللہ، کیا اکسو آدھے بہارے آب گل ہے ذکر مولا،
بہار آب و گل ہے ذکر مولا قرار جان و دل ہے نام اللہ الا بذکر اللہ تطمئن القلوب ایمان والا دے دل کو تا اللہ دا نام پڑھ سن دے بڑی تسلی سکون آویں ایک شاعرہ دا نام آدے بہار آب و گل ہے ذکر مولا قرار جان و دل ہے نام اللہ سارے اکروچی اللہ زمین و آسمان عرش و کرسی وہی سر مست پی کر نام اللہ بھائے تو اگر خون عاشقوں کا بھائے تو اگر خون عاشقوں کا تو ہر قطرے سے نکلے نام اللہ اگر تجھ میں سننے کی طاقت ہو اگر تجھ میں سننے کی طاقت ہو تو ہر شے خود تجھے بھی سنا دے نام اللہ میت کرو سوال کہ دے من ربو کا تیرا رب کون ہے قرآن دی رہنمائی نال میت جواب دیتے آدے ربی اللہ میرا رب اللہ ہے بل فرشتے سوال کریں من نبیو کا تیرا نبی کون ہے اے میت قرآن دی رہنمائی نال جواب دیتے آدے نبی محمد الرسول اللہ دین کیا ہے قرآن دی رہنمائی نال میت جواب دیتے آدے دین الاسلام فرشتیاں دل صدق دا تے سچا کا فرشتیاں اپنا او اپنا دستر اپنا جناب رجسٹر لپیٹ دے اپنا نظام سنبھال دے واپس ونجن لگ دین میت کو قرآن دے میت آتا ہے جلدی نہیں کرنی تیرا جواب آ گیا تو کامیاب ہو گیا ہن تو انتظار کر میں اللہ دا قرآن تیرے واسطے جنت جو بستر دا انتظام کر دے آواں ہے کائنات ہے کوئی اتنا وفادار بولو سارے کوئی اگر ہے تو میں پوری کھاؤ مگر دنیا ختم تھی سکتی ہے قرآن جیسا با وفائی کائنات دیا کوئی نظر نہیں آتا اللہ دے محبوب فرمائے قرآن جنت دے بستر دا انتظام کر دیا دے جنت دے دروازے کھلوائیں دے جنت دے کھڑکیاں جنت دے خوشبواں پھر میت کو آتے آدھے اے بستر اے جنت دے دروازے کھل گئے اے جنت دے پھل پھول پہ نظر آ دین نم کا نو مت العروس دلہن دی طرح سمن قیامت صبح تو پہلے تک کوئی اٹھا نہیں سکتا قرآن کتنا وفادار ہے کتنے خوش قسمت ہیں وہ بچے ان بچہ دے خاندان والے جنہ بچہ کو اللہ نے قرآن دی اتنی بڑی دولت عطا فرمائی قرآن کتنی بڑی دولت ہے ٹائم نہیں کہ میں عرض کراں قرآن دا فیصلہ ہے کہ کائنات دے بندے جو کچھ پہ جمع کرے نے سب چیزاں دے مقابلے قرآن بھی بہتر ہے اسلام بھی بہتر ہے اس واسطے میں سارے دوستوں کی خدمت گزارش کرے صاحب قرآن پاک خود بھی پڑھو اپنی اولاد کو بھی پڑھاؤ اور روزانہ قرآن پاک دی کم از کم دیکھتے 200 آیت ایک سفارہ اگر تلاوت کر لو تو انشاءاللہ وظیفہ پورا ہو گیا اتنے دفن ہو سو اللہ رب العالمین قبر دے ارد گرد والی سات قبران دے والا دے حق کے تسا سفارش کرے سو اللہ قبول فرما گی ان سے تو اس واسطے میں انہاں لفظاں تے اپنی گال ختم کرے نا دعا کرے نا کہ اللہ رب العالمین آپ سارا کو قرآن دی جاری قرآن دی روزانہ تلاوت زیارت توفیق عطا فرماوے آخری گزارش ہے کہ مدارس ہمیشہ